الحمد لله العلي الكبير المتعال تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا سبحانه وتعالى عما يشركون نسلم ونصلي على سيد الكائنات شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وسند الكائنات عبد الله ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله له الحمد حمدا كثيرا له الحمد ذكرا كثيرا له الحمد شكرا كثيرا له الحمد ذكرا كثيرا والحمد لله بحمده تعالى والحمد لله بحمد بحميد بحمد بتمهيد بحمد بتمجيد بحمد
بحمد بتفرید بحمد بتوحید والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد صل على أعلاك محمد صل على جمالك محمد صل على كمالك محمد صل على بقولك محمد صل على بأقوالك محمد صل على حالك محمد صل على بأهوالك محمد. اللهم صل على محمد صل على بجمالك محمد بكمالك محمد بإقبالك محمد بأنوارك محمد صل على بمهاجرين وأنصارك محمد أصحابك محمد صل على أصحابك محمد وأزواجك محمد وبناتك محمد وبنينك محمد أمينك محمد يتيمك محمد كريمك محمد وسيمك محمد حبيبك طبيبك نصيبك قريبك محمد. اللهم صل على محمد وعلى آل محمد صل على آل محمد صل على أصحاب محمد صل على أنوار محمد صل على جلال جمال كمال إقبالك محمد. اللهم صل على محمد بفكرك محمد بفكرك محمد باسمك محمد بجسمك محمد بكتفك عدلك صدلك عزمك نظمك قسمك اسمك جسمك محمد. اللهم صل على محمد بإعلانك محمد بقرآنك محمد صل على بفرقانك محمد صل على ببرهانك محمد. اللهم صل على محمد صل على محمد بنبيك محمد رزيك محمد حسيبك محمد ونصيبك محمد بحبيبك محمد بأحبك محمد أحببك محمد وأطببك محمد أرشد أرجر أجدر أكبر أزهر أسعد أشاف محمد أرفع محمد وأسعد محمد أشهد محمد وأزهر محمد أزهر أدوار أدلر أجدر أكبر أطهر أسعد أجمد محمد. اللهم صل على محمد وجود محمد وصعود محمد قعود محمد جلوس محمد صل على خشوع محمد
نبی رفیع علی تقی نقی محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. قابل صد احترام ذی وقار علماء کرام، حاضرین، مخاطبین، مسلمین، مخلصین، موحدین حضرات، السلام علیکم. برادر محترم جناب مولانا عزیز الرحمان صاحب زیدہ مجدو نے مینو اپنے طرفوں حکم تائے کیتا کہ تساں خطبہ اتھے تھوڑا جہاں زیادہ پڑھنا ہے، مگر تواڈی خاموشی اور تواڈا منتشر ہو کے بیٹھنا اس بات دی طرف اشارہ ہے کہ زیادہ دیر تواڈے اور میرے درمیان خطبے دا ہونا مناسب نہیں، بلکہ مختصر وقت دے اندر دو چار معروضات اور کلمات تواڈی خدمت وچ پیش کر کے جلد ہی تواڈی جان چھوڑ دینی چاہیے. اس بنیاد تے میں نہایت ہی اختصار دے نال چند کلمات بصورت خطبہ تھوڑی خدمت دے اندر پیش کیتا ہے. دعا ہے کہ اللہ اپنی دربار معلا مجلا مزکا مصفہ دے اندر قبولیت دا شرف عطا فرما دے. تساں بزرگاں دی خدمت دے اندر ایک مسئلہ اس وقت جو میرے دل دماغ دے اندر آ رہا ہے میں تھوڑی خدمت وچ پیش کرنا چاہتا ہوں. دعا ہے کہ اللہ صحیح معنی وچ قرآن و سنت دی روشنی دے اندر ایسے کلمات اور بولن دی توفیق عنایت فرماوے جنہ دی بدولت تواڈی اور میری اللہ نجات اور کامیابی دا ذریعہ بنا دے. اگر ناراض نہ ہو تو جڑے ہو بالکل عراق دی سرحد تے بیٹھے ہو ذرا قریب آ گئے. یہ مجلس دے آداب دے خلاف ہے. مختلف ٹولیاں بڑھا کے بیٹھنا یہ سنت محمد مصطفیٰ دے مزاج دے بھی خلاف ہے اور جلسے اور قرآن و سنت دی محفل دے آداب دے بھی خلاف ہے. اس واسطے محفل دا اپنا ایک تقاضا ہوتا ہے اور اس کا ایک اپنا رنگ اور کیفیت ہوتی ہے. کم از کم بحیثیت مسلمان ہون دے اسانوں کو اختیار کرنی چاہیے، چونکہ جدو قرآن و سنت دی محفل ہوتی ہے اللہ دے پاک رسول دے فرمان دے مطابق ایسی محفل دے اندر اللہ پاک دے طرف رحمت دی بارش برستی ہے. اور جڑے لوگ ایسی محفل وچ شریک ہوتے ہیں اللہ انہاں دا دامن چولی بھرنا چاہتا ہے. جے بندہ اس نیت اور ارادے نال ایسی محفل وچ بیٹھے تو پھر اس کا فائدہ یہ ہوتا ہے کہ بندہ ہزارہ تے لکھاں گناہ اپنے سر تے لے کے آندا ہے. جدوں ایسی محفل وچ اٹھدا ہے لا یشکا جلیسہم اللہ دے گناہ سارے معاف کر دیتا ہے. اللہ ایسے بندے نو اپنی رحمت تو محروم نہیں ہون دیندا. اللہ اپنی رحمت کسی نو دیون واسطے کوئی نہ کوئی بہانہ
کوئی نہ کوئی ہیلا دیکھدا ہے، اس کے مطابق اللہ بندے دیا ضرورتاں بھی پوریاں کرتا ہے اور بندے نو اپنی رحمت دا حقدار تے مستحق ہی بنا چھوڑدا ہے۔ دو چار معروضات کوئی اگر تانوں محسوس ہوئے تو میں اس دی معذرت کر سا۔ بہرحال جو بات تواڈے اور ساڈے فائدے واسطے ہے وہ بات منہ تے آمنے سامنے آکھنی چاہیے۔ جس دن تو ایک دوسرے نو آمنے سامنے آکھن دا رواج ختم ہویا ہے اس دن تو دین اسلام دا نقصان ہونا شروع ہو گیا ہے۔ جھجک محسوس کرنی کہ اس نو گل کی تھی یہ ناراض ہو ایسی، اس نو سچ آکھیا یہ دوبارہ کوئی نہ آسی، اس نو آکھیا یہ اپنی توہین سمجھ سی، اس قسم دے منہ ملازے، اس قسم دی خوشامدہ یہ دین اور اسلام دے مزاج دے خلاف ہے۔ دین اسلام دا مزاج یہ ہے کہ اگر کوئی غلطی بندہ ویکھے تا اگر غلطی حضرت عمر جی ویکھے تو جٹ مدینے دا اٹھ کے حضرت عمر تو سوال کر رہے ہیں کہ حضرت ممبر تے تشریف فرما ہو، اساں تہاڈا خطبہ لا نسمع ولا نطیع، نہ سنن واسطے تیار ہاں نہ منن واسطے تیار ہاں، پہلے ساڑھے سوال دا جواب دیو۔ حضرت عمر کو سوال ہو سکتا ہے، میرے کو نہیں ہو سکتا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جیسی ہستی اور شخصیت دے بھرے مجمع دے اندر ایک عام آدمی اٹھ کے اعتراض کر سکتا ہے، کسی ملہ تے پیر تے اعتراض نہیں ہو سکتا۔ اگر اس قسم دی بات کرن دی ہر بندے وچ جرت پیدا ہو گئی تو کوئی بندہ اس قسم دی غلط بات کرن دی عادت اپنے اندر نہیں باقی رکھ سکتا۔ اس واسطے میں جڑی گل محسوس کیتی ہے میں تساں بزرگاں نو ہونے آمنے سامنے آکھ دیتی ہے کہ اس طرح دی شکل بنا کے بیٹھنا محفل دے اندر ٹھیک، محفل دے اندر بیٹھے بندہ جڑ کے بیٹھے اور زیادہ کوشش کرے جڑا بندہ قرآن و سنت دے بیان کرنے واسطے کوئی بھی آوے اس ممبر دے قریب بیٹھے، اس خطیب دے قریب بیٹھے۔ جتنا دنیا تے بندہ خطیب دا خطاب تے خطبہ سنن واسطے قریب ہو سی، دن قیامت دے اللہ دا دیدار کرن دے ٹائم او بندہ اتنا اللہ دے قریب ہو سی۔ یہ محفلہ یہ مجلسہ قرآن و سنت یہ عام محفلہ نہیں، ایک خاص محفل ہوتی ہے، اور جس محفل دے اندر اللہ پاک دے فرشتے آسمان تو اللہ دی عبادت چھوڑ کے زمین تے قرآن سنن واسطے آتے، عرش برین دے فرشتے قرآن سنن آئے کھلے ہوئے تے زمین تے رہنا نے قرآن پاک نو سنن واسطے تیار نہ ہوئے، انہوں دا دل دماغ اس پاسے حاضر نہ ہوئے تو پھر یہ محرومی ہے۔ اس واسطے دعا ہے کہ اللہ پاک ایسی محفل وچوں بھرپور فائدہ اٹھاون دی توفیق عنایت فرمائے۔ اور مسئلہ سن لو کہ جتنے پیغمبر اور جتنے اللہ دے سچے رسول مقبول اس دنیا تے تشریف لے آئے، ہر پیغمبر نے تے ہر رسول نے تے ہر نبی نے دنیا دے اندر جس چیز دا لوگاں نو واز کیتا ہے، لوگاں نو نصیحت کیتی اور لوگاں نو بیان کیتا، اللہ نے وہ بیان قرآن پاک دے اندر بیان فرما دیتا۔ پیغمبر دے مزاج وچ اللہ پاک نے او دی فطرت وچ یہ بات رکھ دیتی کہ پیغمبر زمین تے ایک کوشش کرتا ہے اور رات دن اس تے خرچ کرتا ہے کہ اللہ دی مخلوق اپنے رب دی پجاری ہوئے اور کسی دی پوجا نہ کرے۔ یہ ہر پیغمبر نے
اپنے اپنے دور مقدس دے اندر ایک کوشش بھی کی تھی اور محنت بھی کی تھی، اور اسے چیز دی ہر پیغمبر نے دعوت بھی قوم نو دیتی کہ لوگوں اس روئے زمین تے اگر سجدہ ہو سکتا ہے تو ایک رب دا ہو سکتا ہے، اگر پوجا ہو سکتی ہے تو ایک رب دی ہو سکتی ہے۔ پیغمبر نے رب تو علاوہ کسے دی پوجا نو پسند اور غیر دی پوجا نو پیغمبر نے نفرتی نگاہ نال دیکھا۔ رب دی عبادت نو پیغمبر نے پسندیدہ عمل قرار دیتا کہ بندے دا پسندیدہ عمل یہ ہے کہ بندہ بھی رب دا ہوئے تے عبادت بھی اپنے رب دی کر رہے ہوئے۔ بندہ ہو کہ بندہ کسے اور شے دی پوجا، لوگاں دا مزاج ہاں درختاں دی پوجا بھی لوگ کر رہے ہیں، سورج دی پوجا بھی ہو رہی ہے، چند نظر آوے ہاں لوگ اس دی بھی پوجا کر دے ہن، جے کسے پاسوں اگ بلے ہاں شولہ نکلے ہاں تے لوگ اس دی پوجا بھی کر دے ہن، جانورہ دی پوجا بھی لوگ کر رہے ہیں، لکڑیاں دی پوجا، پتھرہ دی پوجا، مورتیاں دی پوجا، صورتاں دی پوجا، تصویرہ دی پوجا، مجسمے دی پوجا، بتاں دی پوجا، مٹی دے ڈھیر دی پوجا، حتیٰ کہ جانوراں دی بھی لوگوں نے پوجا کی تھی۔ مگر جدوں کوئی پیغمبر زمین تے آیا انہاں سب تو پہلا اعلان کیتا ہے کہ رات والو آج تو بعد پوجا درخت دی نہیں، آج تو بعد پوجا قبر دی نہیں، پتھر دی نہیں، حجر دی نہیں، شجر دی نہیں، آج تو بعد پوجا ہونی ہے تو ایک مالک الملک دی۔ اے ہر پیغمبر نے اپنے دور وچ پوجا نہ کسے زندہ دی تے نہ کسے مردہ دی۔ جے کوئی زندہ دی پوجا کر رہے ہیں تاوی مشرک، جے کسے مردہ دی کر رہے ہیں تاوی مشرک، سورج دی کر رہے ہیں تاوی مشرک، جے کوئی بندہ کسے درخت کو سجدہ کر رہے ہیں کوئی شے سمجھ کے کر رہے ہیں انہوں تاوی موحد تاں بندا ہے کہ سارے دی پوجا پاٹ چھوڑ کے تے لگ جاوے کس دی پوجا پاٹ واسطے، ایک اللہ دی پوجا پاٹ بندہ کر رہا ہوئے تاں جا کے اس بندے نو اپنے ایمان دی لذت محسوس ہونی ہے، ایمان دی حلاوت محسوس ہونی ہے۔ اے حلاوت تے لذت انہاں لوگوں نو محسوس ہو سکتی ہے جڑے لوگ ہمیشہ اپنا ایمان محفوظ کرن واسطے عبادت صرف ہکے دی کر دین کسے اور دی کرن واسطے تیار کوئی نہیں۔ اس واسطے حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم نے بھی اپنی امت نو اے مزاج دیتا، اپنی امت نو اے پیغام دیتا، او لوگوں پوجا میں محمد دی بھی نہیں کرنی، عبادت میں محمد دی بھی نہیں کرنی، اور لوگوں میں خود عبادت اپنے رب دی کر رہے ہیں تے کائنات نو دعوت یہ دے رہے ہیں کہ عبادت کرو تا کس دی؟ اس واسطے اللہ دے پاک پیغمبر نے یہ دعوت دیتی تے نال آکھیا اپنے دلوں وچوں شک کڈ لو، اپنے دل دماغ میں تردد اگر کوئی ہے تو نکال دو۔ آج میں محمد کھلے لفظاں نال تانوں دسنا چاہتا کہ عبادت کسے مورت دی نہیں ہو سکتی، کسے صورت دی نہیں ہو سکتی، کسے قبر دی مٹی چٹن نال عبادت نہیں ہو سکتی۔ آؤ تواڈے دل وچ اگر شک ہے تو میں محمد اعلان کر کے شک دور کرنا چاہنا۔ قل یا ایھا الناس، قل اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ ذرا جل
سبحان اللہ سبحان اللہ پتہ لگتا ہے روٹھے بیٹھے ہو تو ناراض تک کوئی نہیں سارے خوش بیٹھے ہو آنکھوں تو صحیح سبحان اللہ اور جتنی دیر اتھائیں بیٹھے ہو اتھائیں تا ہاں ملائی بنجو نا بعد فتوے لاؤن تھوڑی مرضی اتفاق کرنا ہے تھوڑی مرضی اختلاف کرنا ہے تھوڑی مرضی بہرحال جیڑی محفل تساں سا جمع بیٹھے ہاں اتھے مل بیٹھن دا فائدہ تاں ہے کہ اتحاد اور اتفاق دی فضا نظر آوے انتشار وچ نقصان ہے اختلاف وچ نقصان ہے موحداں دے اکٹھے سارا فائدہ اللہ رکھے دو موحد ہوئے وہ لڑتے چنگے نہیں لگتے اکٹھے بیٹھ کے قرآن و سنت آواز کرتے چنگے لگتے کیا خیال ہے تھوڑا انہیں ٹھیک ہے نا قُلْ يَا أَيُّهَا النَّاسِ اے میرے پاک پیغمبر اپنی سچی زبان نال اپنی امت تے اپنی قوم تے برادری والیاں نو پیغام سنا دے تاکہ دنیا دے دل دے اندر کوئی شک باقی نہ رہ ونجے کہ باقی پیغمبراں نے کی دعوت دیتی ہے اور جڑا آخری رسول بن کے آیا آخری پیغمبر بن کے آیا اس نے اپنی قوم تے امت نو کے پیغام دیتا اے میرا پیغمبر اپنے پیغام نو جاری کر تاکہ دنیا نو میں دساں 1,24,000 یا کم بے جتنے انبیاء تے پیغمبر دنیا تے گزرے سارے دا مشن ہے سارے دا مشن ہے بولو تے اشاعت التوحید و سنت انبیاء دے مشن دی امین جماعت ہے کہ نہیں بولو مشن وکھرا وکھرا ہونا چاہیے یا انبیاء والا ہونا چاہیے بولو تا اللہ کریم نے فرمایا اے میرا پیغمبر اپنی سچی زبان نال اعلان کر تاکہ دنیا دے دل چوں شک نکل ونجے کہ محمد پاک دا کوئی وکھرا دین کوئی نہیں محمد پاک دا کوئی وکھرا دین کوئی نہیں مذہب کوئی نہیں تے مشن کوئی نہیں تاکہ دنیا نو میں دساں آدم علیہ السلام تو لے کے حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تک ہر پیغمبر نے اپنے دور جیا گل کی تھی ہر نبی نے اپنے دور دے اندر ایو بیان جاری کیتا جنا بیان اللہ نے محمد دی زبان تو جاری کرایا جنا بیان اللہ نے آخر الزمان پیغمبر دی زبان تو جاری کروایا ہے ایو بیان تمام انبیاء دا اور ایو پیغام تمام انبیاء دا اس وقت میرا پیغمبر اپنی زبان نال پیغام جاری کرتے دنیا نو آنکھ دے تاکہ یہودیاں دے دل چو شک ختم ہو ونجے عیسائیاں دے دل دے اندر شکوک و شبات پائے ہوئے اے سارے ختم ہو ونجے اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اپنی زبان نال اعلان کر اللہ دا پیغمبر کے یاد ہے یا ایوہ الناس ساری کائنات والے سن لو توجہ نال دھیان نال سن لو اللہ دے پاک پیغمبر حرف ندا نال دنیا نو خبردار کر لین تے آدھے پائنے یا ایوہ الناس اے گل بھلاوڑ والی کوئی نہیں اے گل غفلت والی کوئی نہیں سستی والی کوئی نہیں اے دھیان کرنے والی گل ہے شوق تے ذوق نال سنن والی گل ہے توجہ طلب گل ہے جڑی میں پیغمبر تواڈے سامنے کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر نے فرمایا تم فی شک من دینی جے میرا دین کسے نو
معلوم نہیں تا میرا دین معلوم کر کھنے میرے عقیدے دا پتہ کوئی نہیں تا میرا عقیدہ سن لوے میرے مذہب دا پتہ کوئی نہیں تے میرا مذہب سن لوے میری ملت دا پتہ نہیں تا ویکھ لوے میری سنت دا پتہ کوئی نہیں تا میری زبان تو سن لوے یہ میرے مشن دا پتہ کوئی نہیں تا آؤ میں دونوں اپنا مشن دسن لگا کہ میں محمد کیڑا مشن گھن کے آیا کیڑے عقیدے نظریے دا بیان کرنے واسطے آیا اللہ دے پاک پیغمبر فرمانے ان کنتم فی شک من دینی یہ میرے دین دے بارے تنو اگر شک ہے آؤ دنیا والوں میں تواڈے شک بھی کڑ دے تے تواڈے اندر جڑے وٹ پائے ونو وٹ بھی کڑ دے اللہ اکبر قرآن بیان ہوئے تو واتی شک رہ ونی قرآن بیان ہوئے تو واتی کسی دے دل جو وٹ رہ ونی والے دا مطلب ہے سناون والے نے حق ادا نہیں کیتا یہ سناون والا قرآن پاک دا حق ادا کرن والا ہوئے تو والے جات دے دل وچ نہ شک رہ سکدا ہے نہ وٹ رہ سکدا ہے توجہ ہے یہ سناون والے ڈنڈی مارنی شروع کر دے توجہ ہے سناون والا دین دے معاملے چ ڈنڈی مارے اور دین دے معاملے دے اندر تلبیس کا معاملہ کرے تو پھر جٹ آدمی نو مسئلہ کھول کے سمجھ نہیں آ سکتا تینوں مینوں سمجھتا کھول کے آ سکتی ہے کہ جیویں اللہ قرآن بیان کیتا ہے اور قرآن جیویں نازل کیتا ہے ایویں میرے نبی دے منبر تے بیٹھن والا منو ان قرآن انہیں سنا دے کیا خیال ہے اللہ فرمائے وما ہوا علی الغیب بزنین میرا محمد ایہو جہاں کام نہیں کر سکتا کہ جیڑی شے میں نازل کرا ادھی بیان کر دے وے تے ادھی چھپا دے وے ادھی بیان کر دے وے تے ادھی گھر رکھ چھوڑے نا نا اے مشن میرے پیغمبر کا کوئی نہیں میرا پیغمبر جدوں بھی گل کرسی تا گل کھلم کھلا تے صاف ستھری گل کرسی کوئی راضی ہوئے تے بھاوے ناراض ہوئے نبی نو اس نال غرض کوئی مولوی نو تا غرض ہو سی پیر نو تا غرض ہو سی میری کوئی غرض ہو سکتی ہے تواڈی کوئی ہو سکتی ہے مگر اللہ دا ہر پیغمبر لا تما ہو کے بیان کرتا ہے جس دے دل وچ کوئی لالچ نہیں ہوندی کوئی حرص نہیں ہوندا کسی چیز دا کوئی تما دل وچ نہیں ہوندا پیغمبر دے دل وچ ایک ہی تما ہوندا ہے کہ جس رب نے میرے سر تے نبوت رکھی ہے اس نبوت دا حق ادا ہو جاوے ان کنتم فی شک من دینی آؤ میرے دین دے معاملے دے اندر کوئی شک رکھ دے ہو تب میں تھوڑے شک دور کر دے واسطے بیان شروع کیتا ہوئے اللہ دے پیغمبر فرمانے فلا اعبد الذین تعبدون من دون اللہ فلا اعبد الذین تعبدون من دون اللہ اللہ دے پاک پیغمبر نے ساری کائنات دے لوگوں نو مخاطب کیتا ہے اور ساری کائنات دے لوگوں نو بلاوا کیتا ہے آواز دیتی ہے تے نال فرمایا آؤ تواڈے دل چوں شک کڈ دیواں آؤ تواڈے دل چوں تردد کڈ دیواں آؤ میں تانوں نتیجہ سنا دیواں فلا نتیجے دے طور تے فا داخل ہوئی ہے آؤ نتیجہ ویکھ لو پیغمبر دے مذہب دا آؤ نتیجہ ویکھ لو نبی دے مشن دا میرا نبی کیڑا مشن گھن کے آئے نتیجے دے طور تے فرمایا فلا اعبد الذین تعبدون من دون اللہ
اپنے دل چو تما کر دے وہ امیداں کر دے وہ جڑیاں تساں اپنے دل چ پالی ودے ہو کہ ایک سال تو ساڈے درباراں تے لگاویں ہاں ساڈیاں مزاراں تے قبراں تے حجراں تے لگاویں ہاں اتھے آ کے تھوڑی جی نظر نیاز چ دیویں ہاں انہاں دی آ کے سر پکار چ کریاں تے اگلے سال اساں سارے رل کے تیرے خدا دی عبادت بھی کراں سجدے بھی کراں نظر بھی دیواں نیازاں بھی دیواں تیرے خدا دی عبادت بھی کراں تے پوجا بھی کراں تیرے خدا دے اگے آ کے سر جھکاواں اے سارا کچھ سی اے جڑیاں تساں امیداں دل وچ رکھی ودے ہو تے گھدی ودے ہو اللہ دے پاک پیغمبر فرماندے نے دو ٹوک لفظاں نال میں تانوں آدا پیا فلا اعبد الذین تعبدون من دون اللہ میں کدے بھی انہاں دی عبادت کرن واسطے تیار کوئی نہ انہاں دی پوجا کرن واسطے تیار کوئی نہ جنہاں دی پوجا تساں کھلے کر دے ہو جنہاں دی عبادت تے تساں لگے ودے ہو جنہاں تے امیداں تساں رکھی ودے ہو کہ دھیاں دے دے پتر دے دے شفاواں دے دے ساریاں دعاواں سن کے تے اگا پہنچا دے دے جڑیاں امیداں تساں لے کے اتھے جا کے سر جھکا کے کر رہے ہو میں محمد دو ٹوک لفظاں نال آدا پیا ایک کام میرے کولوں امید نہیں رکھنی اس کام دی میرے کو امید نہیں رکھنی اے بھی تساں نہ سمجھو کہ کسے دی عبادت ہی نہیں کردا اے بھی دل چو شک کر دیو خیال کر دیو کہ ساڈے خداواں دی جڑا نفرت کر کے عبادت نہیں کردا انہاں دی دل وچ نفرت رکھی کھلے تے بغض رکھی کھلے تے باب اللہ دی عبادت ہی نہیں کردا عزت دی بھی نہیں کردا حبل دی بھی نہیں کردا لات دی بھی نہیں کردا منات دی بھی نہیں کردا ود تے سوا تے تے یعوق تے نصر دی بھی نہیں کردا فلانے قبر تے بھی نہیں جھکدا فلانے دربار تے بھی نہیں آندا یہ تواڈے دل وچ خیال ہوے کہ مٹھو عبادت کرے تے کوئی نہیں تے عبادت کرن دا قائل ہی کوئی نہیں متا تواڈے دل شک پے ونجے متا کل ون کے پرو پکنڈا کرو تے آؤ میں محمد تواڈا او شک بھی دور کر دیواں تواڈا او شک بھی دور کر دیواں ولا اعبد اللہ الذی یتوفاکم وامرت ان اکون من المؤمنین وان اقم وجهک للدین حنیفا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر دے نے آؤ میں تواڈے دل وچ شک کر دیواں کہ اے کسے دی عبادت ہی نہیں کردا ساریاں دی عبادت دا منکر اے کسے دے اگے جھکدا نہیں نا میں جھکدا ضرور ہاں عبادت ضرور کرنا مگر میں اس دی کردا جڑا او کسے دے اگے آپ نہیں جھکدا اس دی میں عبادت کردا جڑا جھکن والا نہیں اس دی میں عبادت کردا الذی یتوفاکم میں او دی عبادت کردا جڑا آپ مکن والا نہیں تے اور کوئی رہن والا کوئی نہیں اور کسے نو چھوڑندا نہیں تے آپ کدے مکدا کوئی نہیں الذی یتوفاکم ادھر دوسری آیت نال تفسیر کر لو توجہ ہے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام ہو رہا ہے اکنال ملا لو کل شیء حالک الا وجہ ہو رہا ہے ملا کل نفس ذائقۃ
الموت اللہ کریم دی میں عبادت کرتا کیونکہ او خود کسے دی عبادت نہیں کرتا ساری دنیا اسے دی عبادت کرے اسے دے کے جھکن والی تے منگن والی ہوئے مگر او کسے دے کے جھکتا بھی نہیں تے منگتا بھی نہیں ہاں وہ ہمیشہ قائم رہندا ہے تے اور جتنے عبادت کرن والے نے قائم نہیں رہ سکتے قائم نہیں رہ سکتے ہمیشہ قائم کون رہندا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم جیڑا قائم رہن والا ہے او دا کمال کیڑا ہے او دا کمال ایویں هو الحی وہ زندہ بولو کمال ہے هو الحی وہ زندہ هو الحی ہمیشہ زندہ هو الحی ایو دی زندگی کسے دی کوئی نہیں ایو دی حیات کسے دی کوئی نہیں ایو دی کمال کسے دا کوئی نہیں ایو دی وصف کسے دا کوئی نہیں ایو دی صفت کسے دی کوئی نہیں ایو دی عروج کسے دا کوئی نہیں ایو دی عزت کسے دی کوئی نہیں ایو دی عظمت کسے دی کوئی نہیں ایو دی شان کسے دا کوئی نہیں ایو دی مقام کسے دا کوئی نہیں ایو دی رفت بلندی تجلی تسلی تعالی تجمل تکمل تنور کسے دا کوئی نہیں یہ جی عزت رفت بلندی کسے دی کائنات کوئی نہیں جس نو بھی ملی تھوڑی جی ملی عرضی جی ملی وہ دنیا تے ختم ہو گئی وہ تا سوال آ گیا مگر اللہ سوال تو پا کے ہر کمال اگر سوال تو بچن والی ذات ہے تا ہکا اللہ دی ذات ہے اس واسطے اللہ دے پیغمبر فرماتے ہیں میں عبادت صرف اسے دی کرتا جڑا ہمیشہ زندہ بھی ہے تے قائم بھی ہے ایہو جا زندہ ہے کہ اپنی طاقت نال ہر شے نو جھلی کھدا ہے آسمان او دی طاقت نال کھلا ہویا ہے کوئی تلے دیوار کوئی نہیں کوئی بیم کوئی نہیں کوئی پلر کوئی نہیں کوئی بنیاد کوئی نہیں اللہ نے اپنی قدرت طاقت نال اپنی مٹھی وچ آسمان فیوم سے السما اللہ نے اپنی مٹھی وچ آسمان نو بند کر دیتا ہے اللہ فرماتا ہے زمین بھی مطویاتن اللہ کریم فرماتا ہے اے زمین تے آسمان میں اپنی مٹھی وچ بند چا کیتا ہے انج بند کیتا ہے کہ اس نو کوئی دنیا دی طاقت ہلا نہیں سکتی اے آسمان میرے امر نال کھلوتا ہے زمین میرے امر نال قائم ہے انسان قائم ہے جدو میرا امر آ جاوے زمین ختم آسمان ختم جہان ختم انسان ختم اللہ فرماتا ہے کوئی شے ٹھہر نہیں سکتی تے کوئی شے قائم بھی نہیں رہ سکتی اللہ فرماتا ہے میں قائم ہاں میں کسے سہارے دے نال نہیں کھلا بغیر سہارے دے کھلا اللہ فرماتا ہے میں اپنی طاقت نال جویں آسمان نو بغیر سہارے دے کھلار چھوڑیا ہے انہیں میں اپنی ذات نو بھی بغیر سہارے دے قائم رکھے ہوئے ہے میری ذات کسے سہارے تو بغیر قائم ہے اور دائم ہے ہر چیز دیکھ سو تو اس سہارے دے کھلی ہو سی ما تلک بیمینک یا موسیٰ اے میرے موسیٰ پیغمبر ہاتھ وچ کی شے لئی کھلائے آدھا کالا ہی آسان اے میرا اللہ میرے ہاتھ وچ ڈنڈے اور تا کوئی شے کوئی نہیں اللہ فرماتا سوڑیا کیڑی شے ہاتھ وچ کی کھلائے اگوا دا اللہ سوٹا شریف اتوکو علیہا و احش بہا علا غنمی ولی فیہا معارب اخرى کنات والے اے جڑا ڈنڈا میں اپنے ہاتھ چ نہیں ودا جدا تھک ویندا سفر کریں دیاں آخر میں انسان سفر کریں دیاں تھک ویندا جنگل تے پہاڑیاں دے تے چڑھدا تے لاندا میں تھک ویندا جدا مینوں تھکاوٹ آندی ہے اس لیے میں اپنی تھکاوٹ دور کرن واسطے آتا وقعو علیہا
میں ٹیک لا کے سہارا لا کے کھلو رہا ہاں۔ حضرت موسیٰ علیہ السلام دا سیندہ پہ میں بھی اپنے وجود نو قائم نہیں رہ سکتا ہاں۔ یہ قائم رکھنا پوے تا مینوں بھی ڈنڈیاں دے سارے لینے پہندے، مینوں بھی سوٹیاں دے سارے تے کھلونا پہندے۔ اللہ دا پیغمبر موسیٰ کلیم اللہ سوٹے دے سارے کھلونے۔ اللہ دا پیغمبر دسنا چاہتا ہے میں محتاج ہاں سارے دا، تے جڑا میرا رب ہے جس کی میں عبادت کریں گا انہوں کسے سہارے دی لوڑ کوئی نہیں، کسے آسرے دی لوڑ کوئی نہیں، کسے ٹیک دی ضرورت کوئی نہیں۔ ٹیکا تے چل دے بندہ بغیر ٹیکا تے چل دے بندے دا رب۔ انہیں ہے کہ کوئی دیکھو تاریخ کھنگال کے دیکھ لو، سلیمان علیہ السلام گھروں نکلے ادھو موت دا ٹائم قریب آگئے، فرشتہ آگئے جناب تیاری کرو، انہاں کے بس تیار ہاں صرف مینوں اس مسجد تک ونجن دے جڑی میں آپ اپنے ہتھے تیار پہ کرنا، کیونکہ اتھے مستری لگے ہوئے لیبر لگی ہوئی ہے، اس جگہ تے ون کے میں ایسے طریقے نال کھلو رہا تاکہ انہاں نو میری موت دا بولو پتہ نہ لگے۔ اتھے تا پیر بڑے بیٹھے جن غیب دیاں خبرہ دیں دے پہنے توجہ ہے، والا انہاں جنہ دا آپریشن کرو تو لوگ نراز ہو گئے۔ اسے واسطے سچی تے کوڑی گل میں آدھا جو کرنی پائے ویندی ہے، جاگ دے پہ ہو اللہ دا نبی سلیمان جس دے جن تابن، جس دے جن تابن اور اللہ تابع کیتے، اور کوئی مولوی دعویٰ کرے کہ جن میرے تابن تا نہیں ہو سکتا ہے، ان نہیں ہو سکتا وہ دے دعوے دے مطابق، مگر سلیمان علیہ السلام وہ دے جن اللہ تابع کیتے، ہوا تابع کیتی، سخرنا لہ الریح، ہوا نو تابع کر دیتا، جنات نو تابع کر دیتا، پرندیاں نو تابع کر دیتا۔ انہاں دے جڑے جن تابن تے ہر ویلے انہاں دے حکم نال کام پہ کر دیں، حضرت فرماندن مینوں اتھے پہنچن دیو تاکہ میری موت دا انہاں نو علم نہ ہوئے تے پتہ نہ لگ ونیے، جی انہاں نو پتہ لگ گیا تا وہ اکثر ڈنڈا ساڑھے سیر تو لے گیا ہے، اور انہاں مسیت بڑھاویں تے بھاویں نہ بڑھاویں، آدھن نہ کہ مویا دے پیچھے سورج ابھرے تے بھاویں نہ ابھرے ایک برابر ہوندہ ہے۔ اس واسطے حضرت موت آ گئی ہے تے انہاں نو پتہ تا ہونا کوئی نہیں جو اسا کام کر رہے ہیں کہ نہیں کر رہے، اس واسطے توجہ ہے جاگ دے پہ سلیمان علیہ نبینا علیہ السلام جڑے ویلے محراب دے اندر پہنچے نے، انہاں اپنا عصا مبارک اپنی ٹھوڑی دے تلے رکھیا، اپنی ارک نو دوے دیوار تے محراب دے اٹا نال ٹیک لائیے، دوے بازو نال بھی ٹیک لا دیتی، اتوں بھی ٹیکاں لگین تے اتوں بھی ٹیکاں لگین تے درمیان جو سوٹے شریف دی ٹیک لگی ہوئی ہے۔ اللہ کریم فرماتا ہے فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ، جڑے ویلے سعودی موت دا فیصلہ کیتا ہے، جڑے ویلے دی روح قبض کرن دا فیصلہ کیتا ہے، اس ویلے حضرت نے ٹیکا تے سارے لے لینے، اس نیت نہ لینے تاکہ جتنی دیر ٹیکا کھلوتی رہے سن میرا وجود ہی نال کھلا رہ سی، جڑا اپنے 5 فٹ قد نو کنٹرول نہیں کر سکتا، او کیویں قدا تے ذرے ذرے نو کنٹرول کر سکتا ہے، کیویں زمین تے کنٹرول کر سکتا ہے، کیویں آسمانہ تے کر سکتا ہے، کیویں انسانہ تے جہانہ تے کر سکتا ہے، اس وقت کنٹرول او کر سکتا ہے جدو تے موت بھی نہ آوے، جدو تے نیند بھی نہ آوے، جدو تے تھکاوٹ بھی نہ آوے، تے جڑا ٹیکا تو بغیر کھلوڑ والا ہوئے او تا ذرے ذرے تے کنٹرول کریں دے، جنو ارکاں دے ٹیک دی ضرورت ہوئے، جنو اس بازو دے ٹیک دی ضرورت ہوئے، جنو تھوڑی تے داڑی دے تلے ڈنڈا دے کے کھلوڑ دی ٹیک دی ضرورت ہوئے، او کیویں کنٹرول کر سکتے۔ حضرت ہونا کھلو گئے نے، اس وقت حضرت عبداللہ بن عباس فرماندے کاما سنتن کاملا
لیلتن حضرت سلیمان علیہ السلام پورا سال انہاں ٹیکہ دے کھلوتے رہے انہاں ٹیکہ نال کھلے رہن کھرے رہے اللہ فرماتا ہے جی ٹیکہ انہیں کھلیاں روین تے حضرت ہونا بغیر روح دے انہیں قائم روین وقت میرے اندر تے مخلوق چل فرق کتھوں پتہ لگ سی فرق کی میں پتہ لگنا ہے کہ اور ٹیکہ بغیر قائم رہندا ہے باقی ساری دنیا ٹیکہ دی محتاج ہے آخرت سارے دی محتاج ہے حضرت سلیمان علیہ السلام تے موت آ گئی حضرت نے ٹیک لائی جڑے ڈنڈے دی اللہ فرماتا ہے حضرت دا وجود ہی بڑا نرم ہاں حضرت دا وجود ہی بڑا نازک ہاں وہ بھی زمین دے تے پائے رکھ کے کھلوتے ہوئے تے سوٹا تے ڈنڈا شریف ہی زمین نال ٹکے ہوئے سہارے دے نال حضرت دا وجود کھلوتا ہے نہ سجے ٹھاندے نہ کھبے ٹھاندے روح پرواز کر گئی ہے روح نکل گئی ہے بغیر روح دے وجود موجود ہے بغیر روح دے بغیر روح دے وجود موجود ہے اللہ کریم دے پاک باز بندے حضرت سلیمان علیہ السلام دا وجود انہاں سہارے نال کھلوتا رہا اگے پیچھے نہیں ہلیا جنہ سمجھا جو حضرت ہونا ذکر وچ کھلے ہوئے جنہ نو اے گل دا پتہ نہیں لگا کہ وچوں والی چیز نکل چکی ہے پتہ نہیں جو روح دی ڈور ٹوٹ چکی ہے او چڑی جنج نورانی لو شیدی ونج ٹھکی باغ جنانی ٹوٹ گئی تار بدن وچ روح دی باقی ریا جسم نشانی جسم نشانی دے طور تے موجود ہے حضرت روح ٹوٹی ہوئی ہے اور روح بدن چو نکل گئی ہے روح جنتیاں سیرہ کر رہی ہے انبیاء ارواح کتھے پہنچ دیا ڈائریکٹ جنت کے اندر جنت ضرور پہنچ گئی ہے سلیمان علیہ السلام دی کہ حضرت اللہ کھلے ہونے اللہ فرماندن فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتی الا دابت الارض تأکل من ساعتہ اللہ اکبر قرآن پاک دے ہر واقعے وچ اللہ نے ایمان دی لذت رکھی مومن آدمی جتھوں ہی قرآن شروع کر دے میں وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا اللہ دی قسم بندے دا ایمان تازہ ہو کیونکہ قرآن ہے ہی ایسی کتاب کہ اس کا کوئی قصہ پرانا نہیں ہوتا کوئی واقعہ کھستا نہیں سنگ نہیں لگتا حالانکہ یہ واقعہ تو سا ہزار باری سنے ہو سی جی ہون اپنے ایمان کو لو پچھو جو قرآن پاک ہون جڑے پاسو بندہ پڑھ کے بیان شروع کر دے وے جڑا واقعہ تو سا پہلے سنیا بھی ہو سی سمجھا بھی ہو سی مگر جیویں جیویں واقعہ نال بیان ہو سی اویں اویں بندے دا ایمان تازہ ہو سی ایک قرآن پاک دی خاصیت ہے کہ قرآن پاک دا قصہ کدے پرانا واقعہ کدے پرانا نہیں ہوتا فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابت الارض سوٹے شریف نو تلو سیوی لگ گئی تو سا کیا دے سیوی آدھے سیوی لگی ہے تے سوٹے دے اندر سیوی لگی گئی ہے تے اندروں کھا دی رہی ہے اتوں کھوکھا لکڑ دا بچ گیا تے وچوں دی جان کھا دی گئی ہے جڑے ویلے وچوں جان کھا دی گئی ہے تے کمزور ہوئی ہے اللہ فرماتا ہے فلما خرّا جڑے ویلے سوٹے دے سارے دے درد کھلوتے ہوئے ہیں وہ تو جسے مقدر دا فضل پہ آئے وہ تو سوٹے وچ جان کو نہیں رہی سیوی دی وجہ دے نال اللہ سیوی آپ لائیے
اپنے حکم نال سیوی لائیے سوٹے نو کمزور کیتا ہے تاکہ حضرت دا سہارا ٹوٹے زمین تے جڑے ویلے گرن میں دنیا نو دس دیواں ایک ہووے جڑا سارے نال جیندا رہے تے جڑا اے دے بھیجن والے انہوں کسے دے سہارے دی لوڑ کوئی نہیں انہوں کسے دی ٹیک دی ضرورت کوئی نہیں نہ نبی دی نہ ولی دی نہ پیر دی نہ فقیر دی نہ نوری دی نہ ناری دی نہ خاکی دی نہ حجری دی نہ شجری دی نہ اپنے دی نہ پائیں دی نہ نبیاں دی نہ ولیاں دی نہ غوثہ قطب عبداللہ دی نہ نوریاں دی نہ جنہ دی نہ انسانہ دی نہ پرندیاں دی کسے دی لوڑ کوئی نہیں او بغیر ٹیکاں دے قائمے تے ہر چیز نو اس نے اپنے علم تے قدرت تے طاقت نال قائم رکھے ہوئے اللہ فرماتا ہے فلما خرّا جڑے ویلے حضرت ہونا زمین تے گر گئے تبجنت الجن تبجنت الجن اس وقت جنہ دے سامنے گل کھل گئی جنہ دے سامنے گل ظاہر ہو گئی اس تو پہلے جنہ نو پتہ اے چولی چو تویز کٹی بیٹھا ہے تندور اچ پورے پائن تیرے سرانے تلے پائے ہون تیرے پیو کو پائے ہون ہو تیری فلانی جگہ تے پائے ہون اے جڑا اتھو بے کے خبراں بیٹھا رہندا ہے یہ جڑا دعویٰ بیٹھا کریں ہے قرآن دا منکر ہے یا قائل ہے بولو آنکھو قرآن دا منکر ہے کیونکہ غیب دا علم نہ جنہ نو ہے نہ نبیہ نو ہے نہ ولیہ نو ہے نہ پیرہ نو ہے یہ تا خاصہ ہی ہے صرف اللہ دا تے جڑا خاصہ اللہ دا ہوئے او خاصہ اللہ اکبر او خاصہ ولا یوجد فی غیرہی او کسے ہورج نہیں آ سکتا خاصہ اسے ذات تک مخصوص ہوندہ ہے اسے ذات تک محدود ہوئے جس دا خاصہ ہوئے تے اے خاصہ پردیاں وچوں ویکھنا تے جاننا تے سننا کس دا ہے اللہ نو پتہ ہے تے جنہ نو پتہ تبینت الجن جنہ نو اس ویلے پتہ لگا جنے ویلے خرّا حضرت ہونا گرن تے گرن دی آواز آئیے مسجد دے اندر اس ویلے جن بھجن تے دوڑن تے آنکھا لگن او ہو کے ہو گیا حضرت ہونا تا ہونے یہاں ذکر کر رہے ہیں جڑے ویلے آمین تے حضرت ہونا دا بازو کسے پاسے سر مقدس کسے ہور پاسے سجا بازو کسے پاسے تے کھبا کسے پاسے وجود بھی ترتیب نال زمین دے تے موجود ہے تے حضرت سوٹے نو سیوی لگی ہوئی ہے اس لئے آنکھا لگن او کنا والو اگر سانو پتہ ہویا کہ حضرت گدا دی موت آ گئی ہے اے دیمک نو پتہ نہیں کتنی سال لگے نے سوٹے نو کھاندیاں اے سوٹا کمزور نہ ہویا سیوی نہ کھاویا حضرت زمین تے نہ گرے نہ تک قیامت قائم ہو ونیا مگر سانو دیوار دے اندر تے باہر لے حال دا اتا تے پتہ کوئی نہیں بالکل کوئی نہ اے گل تاں کھل لیے جو جڑے ویلے حضرت گر پائے نے تیسا سوٹے نو ویکھے تے انہوں تو سیوی نے کھادا ہے پتہ نہیں کتنے عرصے تو کھا رہی ہے تے کتنی مدت تو بعد حضرت انہوں زمین تے گرے نے اس ویلے پتہ ہو اپنے لفظ نال کے نہ دینے تاکہ دنیا دا جڑا جنہ دے بارے ایمان بنے آیا ہو دی تردید ہو ونی اللہ فرماتا ہے سن گنو تواڈے پیو آدھے کھلیں جنہاں نو بابا تے دادا بنایا ہوئے میں تساں جنہاں دے سر دے اوتے مریداں دی جیباں تے نظراں رکھیاں ہوئیاں نے جنہاں دے سر دے اوتے مریداں نو لٹ پٹ کے کھا گئے او گچھاں اے مولوی نہیں ہے گچھاں بن کے بیٹھے ہوئے نے جڑے لوگاں دے ایمان دے بھی دشمن ہیں لوگاں دے مال دے بھی دشمن ہیں انہاں دے ڈھول دا پول کے پہ کھل دے تے جن کے بیان دے اللہ کانو یعلمون الغیبا ما لبثو فی العذاب المہین توجہ ہے ساڑھے اکابرین وچوں توجہ ہے امام المفسرین توجہ ہے امام المفسرین قدوت المفسرین عمدت المفسرین حضرت مولانا علامہ غلام اللہ خان رحمت اللہ علیہ جنہاں دا نام گھن گھن کے میں بھی نہیں تھکدا تو بھی نہیں تھکدا صرف نام گھننا نال گل نہیں بڑھ دی
بیان ان کرنا پیسی ان بدنامیاں بھی چاونیاں پیسن ان مخالفتہ دنیا دیا ساڑیاں پہنسن ان ساری کائنات ڈنکا توحید دا وجامنا پہنسی تاں سچی عقیدہ تیری تے میری قائم رہ سکتی ہے ورنہ ٹکر کھاون واسطے میں بھی نہ گھننا تے تو بھی نہ گھنے تے مسئلہ کنڈ دے پچھو پیارا میں بل ایو جنہ گھننا نانو کوڑے روان نانو چپ چنگی ہے ان جھوٹا لپاتا تناوڑیا توجہ ہے انج جھوٹے لبادے بندہ نہ اوڑے انج وڈے چولے پا کے تے اپنے آپ نو بندہ نہ چھپاوے بندہ کھل کے اعلان کر کے آنکھے او کائنات والے ہو اج اعلان انجے ہو سی میں غلام خانیاں آخنا دنیا تے اپنی نسبت تک کرنا دے نال اپنے آپ نو منصوب تک کرنا نال آخ میرا کیتا انہا والا ہے جی میں انہا قرآن بیان کیتا یہ میں بھی کرساں بھامیں دنیا سجڑ بڑے تے بھامیں دشمن بڑے میرے اس چیز نال غرض کوئی نہیں انہا ساری دنیا دے اندر اے آیت پڑھ کے نہیں سنائی قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ کائنات والے زمینہ والے غیب نہیں جان دے آسمانہ والے غیب نہیں جان دے جڑے زمین دے اندر نو بھی نہیں جان دے جڑے زمین دے اتے نو بھی نہیں جان دے جڑے آسمان دے تلے نو بھی نہیں جان دے جڑے آسمان دے اتے رانا لے نو بھی نہیں جان دے جیننتا بھی نہیں جان دے موہنتا بھی نہیں جان دے فلینتا بھی نہیں جان دے فرشتنتا بھی نہیں جان دے اپنے تا بھی نہیں جان دے بگانے تا بھی نہیں جان دے جانن والا کون الا اللہ ایکو اللہ جان گئے وہ کائنات والے ہو بھاوے منو تے بھاوے نہ منو قرآن دا بیان ہی ہوئے منو تے بھاوے نہ منو پوری جماعت انبیاء دا مشن ہی ہوئے کہ پردیاں وچوں جاننا ہکے اللہ دا کمال ہے نعرہ تکبیر جمعیت اشاعت التوحید و سنت زندہ باد اور تھوڑا ٹائم نیڑے لگ گیا گھنٹہ ہو گئے اللہ جاگ دے پہ بھائی جڑا مسئلہ شروع کیتا دوبارہ مڑ کے اتھوں شروع کرا کہ ہر پیغمبر نے دعوت دی کہ پوجا کس دی ایک اللہ دی عبادت یہ بندہ انہا انبیاء دا بیان سن کے بھی قبرہ چٹے انہا ولیہ دا بیان سن کے بھی انہا دی پوجا کرے انہاں دے نا دے بکرے ذبح کرے اتھے بن کے تیری شکریاں ونڈے اتھے نوراتے کٹے چلے کٹے سورو پکار کرے انہاں دے نا دے جھنڈے لاوے انہاں نو عالم الغیب سمجھے انہاں نو کرنی بھرنی والا سمجھے اللہ فرماتا ہے انہاں اتنا بیان کیتا ہے او بیان انہاں زمین تے بھی کیتا ہے او بیان میدان قیامت بھی کر رہے ہیں یوم یجمع اللہ الرسل جڑے ویلے تمام انبیاء نو اللہ نے جمع کرنا ہے کٹھا کرنا ہے تے اس ویلے اللہ فرماونا ہے سناؤ تساں کے گل کیتی تے قوم نے تانوں کہ آکھیا ماذا اجبتم او میرے پیغمبروں سارے بیان کٹھا جاری کر کے آنکھو اس ویلے انہاں اپنے قانو لا علم لنا اللہ اساں آج بھی آدھے آج میں زمین تے آدھے سے سانو کوئی پتہ کوئی نہیں ساڑیاں قبراتے کون آیا کون سلام پڑھتا رہا کون پیغام کھن کے آدھا رہا کون چلے تے نوراتے کٹیندہ رہا کون آکے دوروں سڑیندہ رہا کون آکے نیڑیوں سڑیندہ رہا کون محبتہ نال پکوان پکیندہ رہا لا علم لنا انکا انتا اللہ اکبر انکا انتا علام الغیوب اللہ اے غیب دیاں گلن اے پردے دیاں گلن چونکہ اساں دنیا تو ٹر کے آ گیا سے قبر وچ آ گئے دفن ہو گئے دفن ہون تو بعد مٹی دا پردہ
دفن ہون تو بعد کفن دا پردہ، دفن ہون تو بعد تے پڑیاں دا پردہ، دفن ہون تو بعد تے کانے رکھے نہیں تاوی پردہ، اتے مٹی پائی تاوی پردہ، اتے پتھر دیاں پڑیاں تے چاٹیاں رکھے نہیں تاوی پردہ آ گیا تے پیغمبر سارے دیکھ لیں انکا انتا علام الغیوب، اللہ اتنے سارے پردیاں وچوں تو کلا ہی جان سکتا ہے، باقی اور کسے دا کمال کوئی نہیں، سانو انہاں دے آمن ونجن دا پتہ کوئی نہیں۔ اللہ فرماندا ہے جڑے ویلے میں آکھاں اے ساری پالٹی آئی کھلی ہے، اے توڑے متھے لائی کھلے نے، اے میرے پیغمبروں دسو تسا انہاں نو آ کے آئے ہو، تسا تعلیم دے کے آئے ہو کہ آیا کرو جمعرات والے دن روح حاضر ہوندی ہیں، دیگا پکائیاں کرو روح حاضر ہوندی ہیں، آؤ ختم پڑے کرو تے روح حاضر ہوندی ہیں، اے گلاں تسا کر کے آئے ہوئے، اے جو کٹھے ہو کے آندے ہیں میلے بڑا کے آندے ہیں، جب گھٹا بڑا کے آندے ہوندے ہیں، اے گلاں تسا آ کے آئے ہو، تعلیم دے کے آئے ہو۔ اب اللہ فرماتا ہے وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ۔ اس ویلے تمام نبی دشمنوں میں سے انہوں نے جنہوں نے دیا پوجا پاٹ کرنے واسطے قبروں تے پھیرے مارن، قبروں تے نوراتے کٹن، قبروں تے جا کے خلاف چڑھائن، قبروں تے جا کے جھنڈے لائن، قبروں تے جا کے میلے روحیلے تے سنگ پھیلے جنہ بن کے بڑھائن۔ اللہ فرماندا جڑے ویلے نبیوں نو پتہ لگنا ہے کہ اے پارٹی ہے جنہوں نے ساڈے کھاتے اے گلاں پائیاں ہوئیاں نے، اس ویلے انہاں کھا وکانو بے عبادتہم کافرین۔ اللہ سانو تیری ذات دی قسم کفا باللہ شہیدم بیننا وبینکم ان کننا عن عبادتکم لغافلین۔ اصل قرآن تا ہے نا سمندر، یہ شروع ہو وجہ تو وقت ٹائم شہم دا پتہ کو نہیں لگتا، اس واسطے میں کوشش کی تھی ہے کہ تھوڑا جو وقت والا خرچ ہوئے، چونکہ تسا ذمہ دار قسم دے لوگ ہو، صبح سویرے تسا اٹھنا بھی ہے، کام کاج بھی کرنا ہے، اس بنیاد تے میں جو کچھ آکھے ہے تسا جو کچھ سنے ہے، اللہ میں نو اسے تے عمل دی توفیق عطا فرمائے، زندگی باقی ملاقات باقی وما علینا الا البلاغ۔